کہندا ہے تو مینوں یاد کر میں تینوں یاد کردا. اج دسو تساں مینوں کوئی مالک ہوئے انہاں نال تھلے ملازم ہوئے تے مالک آ کے تو مینوں فون کر میں تینوں کراں گا, تو مینوں میسج کر میں تینوں کراں گا, تو مینوں واٹس ایپ کر میں تینوں کراں گا, تو میرا فوٹو شیئر کر میں تیرا کراں گا. ایویں مالک نے کدی آکھیا؟ کدی آکھیا ہوئے دسو؟ غلام ملازم جنی بھی مالک دی خدمت کر لوے او دی ڈنگراں نوں او دے فصلاں نوں جنہ بھی محبت نال پانی لا دے او دے جانوراں نوں جنی بھی محبت نال سنبھال لوے, مالک یہ نہیں آکھے گا کہ ٹھیک ہے میں تیری میری کالاں کٹھیاں. او دا مزاج, او دا لہجہ, او دا چال چلن ملازم دے نال پھر بھی مختلف ہو سی. پورا بڑا پنڈ دے لوگ او فرق رکھ سن, او مالک خود ہی فرق رکھ سی میں مالک ہے اے میرا ملازم ہے. کرسی تے بیٹھنا ہے تے مالک کرسی تے بیٹھے گا, ملازم تھلے بیٹھے گا, فرق رہے گا نا. لیکن رب ذوالجلال نے اپنے بندے دے نال فرق نہیں رکھا. اللہ تعالیٰ نے فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ, تو مینوں یاد کر میں تینوں یاد کردا. تو ایتھے بیٹھ کے ایتھے تھلے بیٹھ کے زمین دے فرش تے بیٹھ کے مینوں یاد کر, میں عرش تے فرشتیاں دی مجلس تینوں یاد کراں گا. یہ میں نہیں کہہ رہا, دوسرے سپارے قرآن کہہ رہا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ. تو میں پہلے عرض کی تھی اسی تو کی پیغام لے کے جانا ہے؟ قرآن دی محبت. قرآن سارے دا سارا حضور دے میلاد نہ بھریا ہوا ہے. قرآن سارے دا سارا حضور دے تذکرے نہ بھریا ہوا ہے. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کو پوچھا گیا کہ حضور دی نعت کی ہے, حضور دی نعت کی ہے؟ سیدہ عائشہ فرماندیاں نے تسا قرآن نہیں پڑھیا؟ قرآن سارے دا سارا حضور دی نعت ہے. قرآن نازل تسا دیکھو کہ جدو اسی پڑھ رہے ہونے ہیں قرآن کھول کے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. یہ کہڑے الفاظ نے؟ اے او الفاظ نے جڑے میرے نبی مکرم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے قلب اطہر تے اللہ نے نازل کیتے ہیں. دیکھو نا کال آوے نا, کال پوت گیا ہوئے باہر دبئی وچ کماون واسطے, کوئی 6 مہینے ماں